الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من المؤمنين رجال صدقوا ما عاهدوا الله عليه فمنهم من قضى نحبه ومنهم من ينتظر. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وصحابك يا سيدي يا مقيم دين قلوب المؤمنين. معزز سامعین السلام علیکم. حمد و ثنا درود ختم الانبیاء علیہ التحیت و ثنا تو بعد دعا ہے رب العالمین مولا بندہ ناچیز دے دل دماغ زبان نگاہ نو غلطی خطا تو محفوظ فرماوے. نفس و شیطان دے فتنے تو پناہ عطا فرماوے. خاتمہ بالخیر فرماوے. عزیزان گرامی اج دے خطبہ جمعۃ المبارک دا عنوان شہادت سیدنا مولا مشکل کشا علی المرتضی رضی اللہ تعالی عنہ. اللہ تبارک و تعالی بندہ ناچیز نو مولا کائنات دی بے کنار روحانیت طیبات و مستفید فرماوے. عزیزان گرامی ہر انسان دنیا تو جانا ہے. اللہ تبارک و تعالی کا ایک قانون بہت سخت اور مضبوط قانون ہے، اٹل قانون ہے. مگر کچھ بندے دنیا تو ایسے جاندے نے اور اس طرح جاندے نے کہ دنیا تو جانا بھی انہاں دا کائنات دے ورقہ صفحیاں دے اوتے سنہری حرفاں نال لکھیا جاندا ہے اور دنیا انہاں دے اس جان نو ہمیشہ یاد رکھدی. سیدنا مولا مشکل کشا علی المرتضی رضی اللہ تعالی عنہ آپ انہاں ہی پاک لوگاں وچوں نے جڑے دنیا تو اس طرح تشریف لے گئے نے کہ تاریخ دیاں کتاباں دے اندر آپ دی شہادت نو سنہری حرفاں نال لکھیا گیا ہے اور انہاں دی شہادت عالیہ نو سن سن کے ایمان والے
عشق و درد اور اپنے ایمان نو تازہ کرتے ہیں. مولا مشکل کشا علی المرتضی رضی اللہ تعالی عنہ سرکار دی شہادت طیبہ دا ذکر اشارتاً سورہ احزاب دی آیت نمبر 23 دے اندر ہویا ہے. کیونکہ سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ مفسر قرآن صحابی دے فرمان دے مطابق 300 آیات مولا علی دی شان وچ اتریاں نے. جنہاں وچوں ایک آیت ہے اس دی تفسیر دے بارے خود مولا علی مشکل کشا نو پوچھا گیا. آیت ہے اللہ فرماؤندا من المؤمنین رجال صدقوا ما عاهدوا الله علیہ فمنهم من قضى نحبه ومنهم من ينتظر. مولا علی سرکار نو پوچھا گیا، آپ منبر دے اوتے کھلو کے کوفے دے اندر تقریر فرماؤندے سن پے. اس آیت کریمہ دے بارے آپ تو سوال کیتا گیا، حضور اس آیت دی تفسیر کیے. مانا ہے وہ اللہ فرماؤندا من المؤمنین رجال، کئی مومن ایسے نے جنہاں جو رب نال وعدے کیتے نے، عہد کیتے نے، انہاں سچ کر کے وکھائے نے. فمنہم من قضى نحبہ، کئی انہاں وچوں اس دنیا تو چلے گئے نے، تے کئی ایسے نے جڑے حال انتظار وچ نے دنیا تو جان تے. اس آیت دی تفسیر مولا مشکل کشا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ سرکار نو پوچھی گئی. آپ نے فرمایا اے آیت میرے چاچے حضرت حمزہ اور میرے چاچے دے پت عبیدہ بن حارث دے حق وچ نازل ہوئی ہے. فرمایا میرا چاچا حمزہ بھی اللہ نال سارے جو عہد معاہدے ہوئے سن سچ کر کے رب سونے دے نام دین تے اوتے قربان ہو کے دنیا تو چلا گیا ہے. وہ بھی اپنا وقت مدت پوری کر کے ٹر گیا ہے. میرا چاچے دا پت پرا عبیدہ بن حارث وہ بھی وقت اپنا گزار کے معاہدے سارے سچے کر کے رب سونے دے نال پورے کر کے دنیا تو چلے گئے نے. ہوں میں انتظار کیا کرنا وا تے انہاں انتظار والیاں دا ذکر مولا علی دا ذکر انہاں لفظاں چ آیا وا منہم من ينتظر. تے کچھ انہاں وچوں ایسے نے انہاں سچے مرداں وچوں کچھ ایسے نے مومن جڑے حال انتظار وچ نے. مولا علی سرکار نے فرمایا میں ہن انتظار کیا کرنا اپنی واری دا، کدوں آنا ہے واری نے تے اساں ٹر جانا ہے اس دنیا تو. قربان جاواں نبی آیت کریمہ دے اندر مولا علی سرکار دی شہادت طیبہ دا ذکر تے کیتا گیا ہے. توجہ رکھنا جناب، نبی دو عالم نور مجسم صلی اللہ تعالی علیہ وسلم آپ بھی قربان جاواں حضرت مولا علی سرکار دی شہادت دا صراحتاً ذکر فرماندے ہوندے سن. حضور سرکار نے مولا علی سرکار نو شہادت دی بشارت پہلو ہی سنائی ہوئی سی. حضور سرکار نے فرمایا بڑا وڈا بدبخت پہلا ہو گزریا ہے جنہ حضرت سمود حضرت صالح علیہ السلام دی اونٹنی دیاں کھچاں جنہیں وڈیاں سن. وڈا بدبخت پہلے لوگاں وچوں ہو گزریا ہے اور پھر بدبخت وڈا ہو آئے گا آنے والے لوگاں وچ جڑا علی تیرے تالو دے اوتے تلوار مارے گا اور پھر تیرے تالو تو خون نکل کے تیری داڑھی لال ہو جاوے گی، سینے تے خون پہ جاوے گا. اے علی اونا چر تو دنیا تو نہیں جاوے گا جنہ چر خلیفہ نہیں بنے گا، اور اونا چر نہیں جاوے گا جنہ چر تیرے تالو دے تلوار وج کے تے جناب تیری داڑھی خون نال نہ پری گئی.
اونا چیر تو دنیا تو نہیں جانا. نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم سرکار قربان جاواں آپ نے مولا علی سرکار نو شہادت دی بشارت دتی ہوئی سی. حضرت مولا علی سرکار دی شہادت دیاں گلاں جڑیاں صحابہ دے اندر پہلو ہی مشہور سن, لیکن حضور صلی اللہ تعالی علیہ وسلم اس واسطے آپ نے شہادت تو بچنے دی دعا نہ کیتی, کیونکہ کملی والے سرکار اللہ دی ایڈی وڈی نعمت تو علی نو کیوں بچاؤں دے. شہادت دا مقام اتنا بلند ہے, حضور دے صحابہ ہمیشہ شہادت ہی منگتے رہے. خدا منا دے لال محبوب خدا صلی اللہ تعالی علیہ وسلم فرماؤندے نے اللہم اے اللہ میری تمنا رہندی ہے میں تیرے رستے دے اندر شہید ہوواں, مڑ اٹھایا جاواں, مڑ شہید ہوواں, پھر اٹھایا جاواں, پھر قتل ہوواں. ہاں جی جناب بار بار میرے نالے کام ہوندا رہے. معلوم ہویا جیڑی دولت نعمت حضور اپنے واسطے پسند کردے نے وہ حضور صحابہ واسطے بھی پسند کردے سن. تے کملی والے نے فرمایا اے علی میں دعا جدوں بھی منگنا وا جیڑی شے اپنے واسطے منگنا وا اے علی وہ شے ہمیشہ تیرے واسطے بھی منگدا رہنا وا. حضور صلی اللہ تعالی علیہ وسلم سرکار اپنے واسطے شہادت منگتے ہوں سن. قربان جاواں اللہ سونے اور جناب سوال کرتے ہوں سن, مگر نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے واسطے تقدیر دے اندر مولا کائنات نے میدان دی شہادت نہیں سی لکھی تاکہ حبیب خدا کسے کافر دے ہتھوں شہید ہو جاوے. تے جناب رب سونے نو گوارا نہیں سی تے نہ رب دے حبیب دی شان دے لائق سی. اس واسطے ہاں جی کیوں کسے نو اتنی طاقت ہو سکے حبیب خدا دے تے وار کر کے نبی پاک سرکار نو دارین جناب دنیا تے لے جاوے. ہاں جی اللہ وحدہ لا شریک نے حبیب پاک سرکار نو تے محفوظ رکھیا. مگر جیڑا سوال ہے اگر حضور اپنے واسطے کردے ہوندے سن اے ہوئی سوال مولا علی واسطے بھی کردے سن, کیونکہ حضور نے فرمایا اے علی میں جیڑا بھی سوال اپنے واسطے کیتا ہے وہ تیرے واسطے ضرور مولا تو سوال کیتا ہے. حضور صلی اللہ علیہ وسلم جے اپنے لیے نہیں شہادت جناب اللہ دے رستے دی منگدے سن, علی مشکل کشا واسطے بھی منگدے سن. ہاں جی تو جب ایڈی وڈی نعمت سی جڑی حضور اپنے واسطے بھی منگدے سن حضور مولا علی واسطے بھی منگدے سن. حضور کیوں حضرت علی پاک نو ایڈی نعمت تو محروم کر دے. اس واسطے کملی والے سرکار نے جدو بشارت سنائی ہے مولا علی نو, مولا علی کدی غم زدہ نہیں ہوئے, کدی دکھی نہیں ہوئے کہ میرا سر پاٹ جانا ہے, میرے سر دے جناب تالو پاٹ جانا ہے تے داڑھی خون نال بھر جانی ہے. انہاں بھی کدی مولا کائنات دی بارگاہ دے اندر بچنے دا سوال نہیں کیتا, کیونکہ جنہ عشق دے پار چکے ہوندے نے او قربانیاں تو کدوں ڈردے ہوندے نے. سبحان اللہ قربان جاواں اللہ دیا بندیا غور فرما. اسی واسطے حضرت مولا علی مشکل کشا رضی اللہ تعالی عنہ آپ سرکار ایک دن جا رہے نے تے جڑا آپ دا قاتل سی مولا علی اس قاتل نو بھی پہلو ہی پہچان دے سن. آپ قاتل دے نال بھی گزرے, فرمایا اے بندہ ہے جنہیں میرے تلوار مار کے جناب میرے تالو نو چیر کے رکھ دینا ہے. نال دے خادم نے عرض کیتی ہے علی مینو اجازت دے مینو قتل کر دینا وا. آپ نے فرمایا بے لیا مڑ سانو کہے شہید کرنا ہے, جو اینو تو مار دے گا تے مڑ سانو کنے شہید کرنا, اینو اساں نہیں مار سکدے کیونکہ میرے کملی والے نے فرما دیتا ہے. فرمایا اے علی تینو بدبخت قتل کرے گا, بدبخت قتل کرے گا. ساری امت دے اندر میری امت دے اندر سب تو بڑا بدبخت بندہ ہوے گا, اشقل آخرین ہوے گا جنہیں تیرے تالو دے اوتے تلوار مارنی ہے. قربان جاواں مولا علی نے فرمایا نو چھڈ دے توجہ رکھنا. اسے واسطے جناب علی پاک نو نبی پاک
پاک سرکار دی گل دے کنا اعتماد دے یقین کامل سی. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عمر پاک رضی اللہ تعالیٰ عنہ حضرت مولا علی سرکار نو پوچھن واسطے گئے تے نال نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم سرکار بھی نہیں. حضرت ابو بکر عمر کردے نے یا رسول اللہ سانو ڈر پیا لگدا ہے، علی دی حالت بڑی نازک ہے. حضور نے فرمایا اینو کوئی بیماری نہیں مار سکتی، اینو اسے بدبخت نے مارنا ہے، انہیں شہید ہو کے دنیا تو جانا ہے. حضور سرکار نے جناب پھر اگے بیان فرمایا کہ ایتھے تلوار وجے گی، انج داڑھی مبارک علی تیری خون دے اندر پری جاوے گی. توجہ فرما، ایک فضالہ حضور دے صحابی دے پتر ہوئے نے، آپ فرماؤندے نے میں اپنے پیو دے نال رل کے مولا علی سرکار نو پوچھن واسطے گیا وا، بیماری تیمارداری کرن دے واسطے گیا وا. فرمایا جدوں اوتھے پہنچیا تے میرا باپ نے جناب ویکھیا تے ڈرن لگ پا، علی تیری حالت بڑی خطرناک ہو گئی ہے. فرماندے نے چلیا کی پیا میں، مینوں کوئی بیماری نہیں جمی جڑی مار لوے، کوئی بیماری ایسی میرے واسطے نہیں پیدا ہوئی جڑی مار لوے، کیونکہ مینوں کملی والے سرکار نے فرمایا علی تینوں شہید کیتا جاوے گا اور تیرے جناب تالو دے اوتے تلوار ماری جاوے گی، تیری داڑھی تربت ہو جاوے گی. اے ابو فضالہ گھبرا نہیں، اساں تے اسی دن دا انتظار پہ کرنے اس دن کا انتظار کرن دے او دن آوے گا سا دنیا تو جانے ادو پہلا سی جا سکتے. قربان جاوا توجہ فرمانا، کبھی گھبرائے کیوں گھبراندے جنہاں نو نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم ہاں جی سرکار نے بشارت شہادت دی سنائی ہوئے. کئی بدبخت بندے جناب اندا کہ جناب گلا کر چھڈے نے، آکھے حضور نو طاقت ہوندی تے مولا علی نو بچا لیندے، حضور نو طاقت ہوندی تے حسین نو بچا لیندے. او چلیا بچایا تے جناب جاندا ہے کسے وبال تو، بچایا جاندا ہے جناب کسے عذاب تو. اے عذاب تے نہیں ہے تے رحمت خداوندی ہے. خدا نے بندے ایڈا بڑا مقام ہے خواجہ اویس کرنی جیسا عاشق جڑا ہے وہ بھی قربان جاوا انت جا کے شہادت دی تمنا لے کے مولا علی دی فوج چ داخل ہویا تے آخر دشمن والے پاسے ہاتھ کردیا تے پھر شہید ہو جائی. جناب حفیظ جالندری صاحب فرماؤندے نے شہادت آخری منزل ہے انسانی شہادت کی، شہادت آخری منزل ہے انسانی شہادت کی، شہادت آخری منزل ہے انسانی شہادت کی. وہ خوش قسمت ہے مل جائے جنہیں دولت شہادت کی. ایک بد نصیبی کی گل ہے، ایک خوش قسمتی کی گل ہے نا جی. اس واسطے قربان جاوا اللہ دیا بندیا غور فرما، حضرت مولا علی مشکل کشا رضی اللہ تعالیٰ نو ہمیشہ تیار رہندے سن. اور باقی جن عشق دا جناب پار ادو دا چکیا ہوئے جدو رب سونے نے روحاں پیدا کیتیاں ہوئے. مڑ عشق دے اندر کدو من سکون ہوندا ہے، عشق تے ہمیشہ قربانیاں منگدا ہے. حضرت مولا علی مشکل کشا رضی اللہ تعالیٰ نو قربان جاواں ان باخبر سن آپ جدو رمضان شریف دا مہینہ آیا ہے. رمضان دا مہینہ جناب 21 رمضان نو آپ دی شہادت پی ہوندی ہے. آپ پہلی رمضان تو ایک رات اپنے بیٹے امام حسن دے گھر جا کے افطاری کرتے سن، دوجی رات امام حسین دے کول جا کے افطاری کرتے سن، تیجی رات جناب کسے ہور بیٹے دے کول محمد بن انفیہ دے کول جانا جناب جی تے ایک تھوڑا تھوڑا دو چار لقمے کھانے روزانہ. آپ نے فرمانا بیلیو ہن دن تھوڑے رہ گئے نے، اساں اپنا رزق کھا لیا ہے، ہن ساڈے دنیا تو جان دا ویلا آ گیا ہے. اس واسطے گھبرایا جے نہیں. آپ کملی والے حضور سرکار نو رات نو خواب دے اندر ویکھدے نے، عرض کردے نے کملی والے محبوبہ میں ہن اس دنیا تو بڑا تنگ پی گیا وا. سونے محبوبہ ہے جناب تیری امت جیڑی ہے یہ مینوں بہتا تنگ کرن لگ پئی ہے. حضور فرماؤندے نے انہاں واسطے بد دعا کر دے علی. آپ فرماؤندے نے رات جناب حضور حضرت مولا علی عرض کردے نے یا مولا
مینوں ہن انہاں تو لے جا جدا کر لے اور میرے تو بدتر بندہ انہاں نوں ہن دے دے میرے تو پہلا بندہ انہاں نوں دے دے انہاں نوں میرے ورگا جے نہیں چاہیدا تے انہاں نوں ہن دوسریاں دے سپرد کر دے مینوں اپنے کول بلا لے قربان جاواں جناب رمضان شریف دے اندر مولا علی سرکار نے دعا منگی تا مولا کائنات نے ہاں جی آپ سرکار نو رمضان دے اندر شہادت عطا فرمائی قربان جاواں حضرت سیدنا سلطان باہو رضی اللہ تعالی عنہ آپ فرماؤندے نے عشق محبت او دریا دے وچی اتے تھی مردانہ تریے جتھے پون یار غضبی دیا لہراں جتھے پون غضبی دیا لہراں اتے قدم اٹھائی دھریے او آجھڑ جھنگ اے بلائی بیلے اتے ویخ ویخنا دریے ابتدا ہی تھیندا نام فقیر ابتدا ہی تھیندا جد وچ طلب دے مریے ادھر ویخ اللہ دیا بندے میں قصہ بیان کرن لگا تین بدبخت خارجی کلمے پڑھن والے خارجیاں دے وچوں تین بندے نکلے آپس دے اندر معاہدہ کیتا ایک نے آخیا میں علی نو شہید کرنا علی نو میں ماراں گا دوجے آخیا میں معاویہ نو ماراں گا تیجے آخیا میں عمر بن عاص نو ماراں گا تین صحابہ نو تو غصہ کیڑی گل دا سی آندے سنے تین مشرک ہو گئے نے کی ہو گئے تو تین مشرک نعوذ باللہ ہو گئے نے شرک دا رٹا لاؤ والا سب تو پہلا مسلمانہ مومنہ دے بارے شرک دیا گلاں کرن والا خارجی ٹولا سی اگوں پھر خارجیاں دیا نسلیں چلیاں نے جنہ کی زبان تے سمجھے تو سنے جناب شرک اے گل شرک او گل شرک او گل شرک فلانا مشرک سمجھ لے انہاں دی نسل آ رہے ہیں جنہاں نو خارجی آکھیا جاندا ہے او رب دے بندے جنہاں مولا علی نو مشرک کہہ چھڈیا ہے جے تینوں مینوں کہہ دین تے مڑ کیڑا سانو پار سانو کدا پہاڑے مولا علی نو انہاں مشرک کہہ دیتا حضرت امیر معاویہ نو مشرک کہہ دیتا حضرت عمر بن عاص تیناں صحابہ نو مشرک آکھیا کس گل پچھوں آکھے انہاں حکم جناب اللہ تو سوا بندیاں نو بنا لیا ہے ثالث نہ ہور نو چن لیا ہے اللہ نو چننا چاہیے سی انہاں رب دا حق بندیاں نو دے چھڈیا ہے یہ گل جی منہ چوں سنے گا سمجھ لو یہ خارجیاں دے وچوں ہی نشانی پکی پہ دسنا اگا آپ سمجھدار رہی توجہ رکھ ذرا قربان جاواں انہاں تین بےماناں نے آپس دے اندر مشورہ کر لیا بھئی ہکی رات تیناں دے اوتے حملہ کرنا ہے علی پاک دے قاتل ابن ملجم خبیث نے آکھیا عبد الرحمان دا نام سی نہ عبد الرحمان سی مگر کم سارے شیطان والے سن معلوم ہویا نہیں ناواں دے نال مومن نہیں بندا
کھتری دا نام غلام محمد رکھ دو تے تاں کی بن جاندا ہے. اللہ دے بندے اس زمانے دے اندر اکھاں کھول کے چل. ہاں جی اس زمانے دے اندر بڑا کچھ تینوں ملے گا. ادھر ویکھ جناب توجہ رکھے کس دی نسل وچوں نے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم سرکار. ہاں جی میرے کول حدیث کی کتاب پئی ہے صحیح. ہاں جی سیرت شامی جنوں سبل الہدی والرشاد آکھیا جاندا ہے. اس دے اندر لکھیا ایک شخص نبی پاک سرکار بیٹھے نے حضور دی کچہری نو چھڈ کے نال تردا گیا ہے. جا کے مسجد کے اندر نماز پڑھن بیٹھ پیا ہے. کملی والے حبیب نے فرمایا اے ابو بکر صدیق جا اینو قتل کر دے. حضرت ابو بکر صدیق جا ویکھیا سجدے وچ پیا ہے. سوچن لگ پے ایڈے سجدے کرن والے نو سجدے دی حالت وچ کیویں قتل کراں. ہو سکتا ہے حضور دا حکم مشروط ہوئے واپس آ گئے. حضور دی بارگاہ عرض کیتی کملی والے آؤ تے دل میں سجدے پیا کردا سی. میرا دل نہیں کیتا جے حکم فرماو تے ہن سجدے وچ ہی جا کے وٹ دینا وا. حضور نے فرمایا بیٹھ جاؤ. عمر نو آخیا تو اٹھ. حضرت عمر اٹھ پے گئے. ویکھیا وہ جناب لما قیام پیا کردا ہے تے لمیاں لمیاں تلاوتاں قرآن دیاں پیا کردا ہے. حضرت عمر نے ویکھیا تے وہ بھی ڈر گئے. ایڈے لمے قرآن پڑھن والے بندے قیام کرن والے نماز پڑھن والے نو کیویں قتل کراں. واپس آ گیا. عرض کیتی حضور تے سال دے اندر نماز پیا پڑھدا سی مسجد نبوی شریف دے اندر. حضور میں کیویں قتل کراں جے حکم فرما دیندے ہو تے میں جا کے انہیں مار دینا وا. حضور نے فرمایا تو بھی بیٹھ جا. فرمایا علی تو اٹھ. مولا علی اٹھ پے. حضور نے فرمایا جے تینوں مل گیا تے تو قتل کر دے گا. جے تینوں مل گیا تے تو قتل کر دے گا. مولا علی اگے گئے تے او جناب نیچے نو مسجد چھڈ کے چلا گیا سی. حضرت مولا علی سرکار نے آن کے حضور دی بارگاہ وچ عرض کیتی کملی والے محبوبہ تے جناب چلا گیا مینوں نہیں ملیا. حضور فرماؤندے نے اے علی جے اج قتل ہو جاندا میری امت دے اندر کبھی دو بندے آپس وچ اختلاف نہ کر دے فساد نہ کر دے میری امت دے اندر فتنے مک جانے سن. یا جے بندہ ماریا جاندا ہے جی ویخ لے خدا دیا بندیا انہیں نبی پاک دی کچہری چھڈیے مسجد جا کے نماز پڑھیے. معلوم ہویا جڑا دربار رسالت چھڈ کے جاوے یہ سمجھ لے فتنیا دا مڈ ہوے گا. یہ نمازی بھی فتنے باز روزے دار بھی فتنے باز ہوے گا. قربان جاواں تے حضور نے فرمایا یہ نسل وچوں بندے پیدا ہون گے اے علی جنہاں تو مارے گا اے علی جنہوں تو شہید کرے گا. حضرت مولا مشکل کشا رضی اللہ تعالیٰ نو انہاں خارجیاں نو آپ سرکار نے شہید کیتا. کئی ہزار بندے شہیدانہ قتل کر دیتا. حجا جہنم واصل کر دیتا جناب مولا علی مشکل کشا نے. ہن انہاں خارجیاں نو غصہ چڑھیا جناب اس گل دا کہ اے مشرک ہو گیا نعوذ باللہ. تینا صحابہ نو مارن واسطے مشورہ ہو گیا انہاں دا تینا بدبختاں دا. جناب والا حضرت مولا مشکل کشا کوفے دے اندر ہوندے سن. اس لیے توجہ رکھنا ذرا تے امر دے واسطے حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ ملک شام کے اندر آتے سن. انہاں تینوں شہید کرنے واسطے نہ معاہدہ کر لیا. ہاں جی جناب ہن ایک جناب انہاں دی بڈڑی انہاں تیناں بےماناں دی بڈڑی جڑی تسبیح پھیرن والی مگر ہے میری پھپے کٹن سی وہ اعتکاف بیٹھی مسیح تے کتنے بےماناں دے ٹولے دی ماں تو بیٹھی کتنے اعتکاف مسیح تے. سمجھ لے آ جے ذرا توجہ نال مسیح تے اعتکاف اساں نہیں باندھے بڑھیاں سانو یہ حکم ہے کہ گھر دے اندر بہن اپنے توجہ رکھنا ذرا. تو ہن جناب جی اس بڈڑی دے کول گئے مشورہ لین واسطے کہ دسا کرن لگے. اس آخر یہ سونا کام ہو سکتا جنت تہاڈی. بڈڑی کہن لگی جنت تہاڈی پکی ہے جی علی مر گیا نعوذ باللہ من ذالک. اور باقی کوئی نہ کوئی دھوکھا تو لگتا ہے نا کوئی نہ کوئی دھوکھا ہوتا ہے. کل حزب بما لدیہم فرحون. اللہ فرماؤں ہے ہر ٹولا اپنے مذہب تے خوش ہے. تو جی انہوں واقعی پتہ لگ جائے میں مکالا پہ عمل نہ موڑ تو بدل جائے گا اپنا مذہب پہلا چھڑ جائے گا. اللہ کا جتنے کو لگا خوش لگا وہ آتا میں بالکل ٹھیک ہے. ہوں بڑھڑی کہنے لگی جنت تمہیں ملے گی
جاؤ میریاں دعاواں تواڈے نال نے، دعاواں میریاں تواڈے نال نے. یہ تین بدبخت ٹر پے. حضرت امیر معاویہ والا جڑا سی انہیں بھی سویرے دی نماز جا کے حملہ کیتا ہے. مولا علی سرکار حضرت سیدنا امیر معاویہ سرکار دے پچھلے چوکڑے دے اتنے ماریا. آپ سرکار دی رگ وڈی گئی. وہ رگ جس نال اگے نسل چلتی ہوں. آپ کا اس کو بعد کوئی بچہ پیدا نہ ہویا مگر آپ دی جان بچ گئی. دوسرا عمر بن عاص دے کول گیا. وہ بھی سویرے دے ٹائم حضرت عمر بن عاص اس دن ربو ہی بخار نال گھر دے اندر سن. انہاں ایک اور صحابی نو فرمایا سی جا میری تھان تے نماز پڑھا دے. وقت انہوں کا آیا سی وہ شہید ہو گئے. انہوں کا نام حضرت خارجہ رضی اللہ تعالی عنہ سرکار وہ شہید ہو گئے. جب مولا علی سرکار دی واری آئی وہ بدبخت جا کے ایک مہینہ پورا اپنی تلوار نو زہر لاؤندا رہا تاکہ ماڑی جی نوک بھی بچ جاوے علی کدرے بچ نہ جاوے. مگر بیلیا کیڑی تلوار علی نو مار سکتی سی؟ اصل مارن والی تلوار تے تکبیر دی سی. لکھاں یہو جے ملن اصل تے مولا کائنات دی تکبیر والی تلوار سی. توجہ رکھنا ذرا. مولا کائنات رضی اللہ تعالی عنہ سرکار قربان جاوا آپ روزانہ صبح دی نماز پڑھاون دے واسطے آپ اپنے بادشاہ سن خلیفہ وقت سن. آپ صبح دی نماز پڑھاون واسطے آدھے سن تے کدی آپ نے محافظ نہیں سن رکھے. ایک دن باہر نکلے نا تو بیلی تلوار لے کے دروازے تو باہر کھڑے. آپ نے فرمایا کد لکھ کھلوتے جی؟ حضور تہاڈی حفاظت پہ کرنا. فرمایا آسمان والوں تو جنہیں آنا انہیں تو آسمان تو آنا ہے تو کہتے تو میں نے بچا دے. چلو چلو چلے جاؤ کوئی لوڑ نہیں فقیرو چلے جاؤ آرام نال. پتہ جو سی یہ کام تو ہو کے رہنا. کل نفس ذائقۃ الموت. قربان جاوا توجہ فرما. مولا علی سرکار انہوں نے واپس کر دیتا. آپ کی عادت مبارک سی جدو سجی ویلے آپ نے نماز واسطے نکلنا ہے ہاتھ کھونڈا پھڑیا ہونا. سبحان اللہ. ذرا چلا سبحان اللہ. ہاتھ مبارک دے اندر کھونڈا مولا علی سرکار پھڑیا ہونا. اچھی آواز نال گلی مدینے جناب کوفے دیاں گلیاں میں پکار دیا جا رہے الصلاۃ الصلاۃ الصلاۃ. نماز واسطے اٹھ پو. آنڈیاں گوانڈیاں نو اٹھا دیا جانا ہے. غفلت تو جگا دیا جانا ہے. قربان جاوا مولا علی سرکار اس طرح جناب روزانہ صبح آپ سرکار نے نکلنا جناب جا کے نماز پڑھاونی. توجہ رکھنا جناب. ہوں جس دن وہ ویلا وہ دہاڑا آیا ہے آپ دا جناب مؤذن آپ دا مؤذن ابن النباہ آپ دا مؤذن سی بانگا سی جڑا بانگ پڑھتے ہوں سن. ہاں جی آپ سرکار دے بیٹے حضرت حسن پاک یہ تین ان سرکاراں تر پہ نے. ابن النباہ اگے پیا جانا ہے. مولا علی درمیان دے اندر جا رہے ہیں. پیچھے حضرت حسن پاک جا رہے ہیں. آپ عادت دے مطابق جناب اسی طرح صلاۃ الصلاۃ فرما جا رہے ہیں. قربان جاوا توجہ فرما جناب جی. جدو جناب رستے دے اندر آپ پہنچے تو جناب ویکھیا بطخاں جناب چیکر باکن لگ پہ. بطخاں رستے دے اندر بولن لگ پہ نے. حضرت حسن پاک سرکار کو ہٹاؤ لگ پے. آپ فرما نے انہوں نہ ہٹایا جے اج ساڈے تے وہن پہ پاؤندیاں نے. ساڈے تے وہن پان آئی کھڑیاں نے. انہوں نہ ہٹاؤ کچھ نہ آخو جو چیکدیاں پہ نے یہ جی بولدیاں پہ نے. انہوں بولن دیا جا جنہوں بھی پتا لگا کھڑا ہے ساڈے جان دا. قربان جاوا جناب آپ جناب سیال دے اندر جاندے نے پے اگوں بدبخت لوگ کے جناب بیٹھا ہے. توجہ فرما جدو آپ سرکار مسجد دے اندر پہنچے نے مسجد دے اندر جا کے علی سرکار نے نماز پڑھائی. انہیں وار کیتا ہے. ابن ملجم بدبخت نے وار کیتا. مولا علی سرکار نو سر مبارک اوتھے ہی تلوار وجی جتھے کملی والے ہی فرمائی سی. قربان جاوا توجہ فرما جناب. سونے مولا علی سرکار نو اوتھے جناب تالو دے اندر تلوار وجی ہے.
داڑھی مبارک تر ہو گئی خون دے نال. آپ فرماؤں نے جو میرے کملی والے فرمایا سی پورا ہو گیا ہے, جو میرے سرکار نے فرمایا سی وہ گل ہو گئی ہے. فرمایا لوکی پھڑن لگ پے ابن ملجم نو, وہ سارے ڈھانڈا گا ودا. ایک صحابی کملی والے نے جا کے چادر اتنے پا دیتی, چکا مار کے زمین تے سٹ کے اتنے بہ رہا. بدبخت پھڑیا گیا, پھڑ کے حضرت مولا علی دے کول لیا. مولا علی نے فرمایا او پتر حسن یاد رکھ اینو حالے بسترے دے سواوی, چنگا چوکھا کھواوی. جے میں اٹھ پیا پھر میری مرضی یہ جو کرانگا. جو میں چلا گیا دنیا تو پترا یہ مسلا نہ کری. ماتے دا نک وڈو, ماتے دے کن وڈن لگ پو, پیر وکھرے وکھرے کٹو, ہاتھ وکھرے کٹو, کیونکہ میرے نبی پاک سرکار نے فرمایا کسے نال بھی مسلا نہ کریا جے, کسی دی شکل نہ بگاڑیا جے, پاوے کتا بھی ہلکا ہوے. اس واسطے خبردار پترا یہ صرف اوے سزا دینی ہے جی شریعت مستفا دے اندر بنتی ہے. کہ جے میں اٹھ پیا تینوں معاف کر دیا گا. قربان جاوا توجہ فرماؤ. جناب مولا علی سرکار نے فرمایا پترا میری وصیت ہے ہاں جی انہوں بہتا کچھ نہیں آخنا, شریعت متارا دے مطابق سزا دینی ہے میرے جان تو بعد. توجہ فرما جناب مولا علی سرکار انہاں گلاں آپ سرکار نے کیتیاں. زہریلی تلوار سی. ابن ملجم بے ایمان کہن لگا, جناب کہن لگا ہے علی بچ نہیں سکتا, زخمی بھاویں ہو گیا ہے, ہن بچے گا نہیں کیونکہ میں تلوار نو 1 مہینہ زہر لاؤندا رہا ہاں. میں تے کوفے دے اگر سارے کوفے والے بندیاں نو تھوڑی تھوڑی نوک بھی لا چھڑدا سارے مر جانا سی, انہیں زہر آلود میں تلوار بنائی سی. مگر حضرت مولا علی مشکل کشا سرکار رضی اللہ تعالیٰ نو قربان جاواں آپ سرکار جدوں جان باغ ہوندے نے خانہ خدا دے اندر مولا کائنات نو جان دے چھڑدے نے. علی پاک نو سعادت نصیب ہو جاندی ہے, پیدا کعبے وچ ہوئے نے, شہید اج مسجد خانہ خدا وچ ہوئے نے. قربان جاوا توجہ فرما جناب. ہن جدوں مولا علی سرکار دے کفن دفن دی تیاری آئی, حضرت حسن پاک نال دوسرے یار سرکار دے کئی رل کے آپ سرکار نو غسل مبارک دتا. حضرت مولا علی سرکار دی کفن دفن دی تیاری ہو گئی. سرکار نو کئی آندے نے نجف دے اندر بہرحال جتھے بھی مولا کائنات دا ارادہ سی اوتھے مولا کائنات سرکار نو دفن کیتا گیا. حضرت مولا کائنات نو اوتھے دفن کیتا گیا. قربان جاواں توجہ فرما جناب. حضرت مولا علی سرکار دے جان تو بعد مڑ خدا دے عذاب اتر پے, کیونکہ جدوں رب سونے دے بندے دا مقدس خون اس طرح جاوے مولا دی غیرت جاگ دیے پھر رب بدلے لینا اس قوم تو. تین پتہ ہے حضرت معاویہ تے حضرت علی پاک سرکار دی جنگ پچھلے میں بیان کیتی سی تھوڑی جی حکمت وچ. حضرت عثمان شہید ہوئے سن. حضرت عثمان دی شہادت دے بدلے دے اندر رب 70,000 بندہ بنایا سی. 70,000 بندہ کہ ایڈا قیمتی خون رڑدا پیا. تینوں کی پتہ اللہ دے فقیر دے خون دی قدر کی ہوندی. اور یاد رکھنا خدا دا قہر عذاب اسی ٹائم آؤں جے جس ویلے رب دے فقیر بندے دی اس طرح بے کے جناب ذلت کیتی جاوے. رب سونے دے فقیر دے خون دی قیمت مولا دی بارگاہ وچ بڑی جے. توجہ فرما جناب. مولا علی سرکار نو پہنچا دیتا گیا جنت دے اندر. سبحان اللہ. کلمہ رسول اللہ دا پڑھ دیا. وصیت فرمائی اپنے پتراں نو, وصیت فرمائی آخری ویلے. لمبیاں وصیتاں نے, میں انہاں پاسے نہیں جانا چاہتا, توجہ رکھنا ذرا. مولا علی سرکار دا ہن جڑا قاتل سی ابن ملجم, حضرت حسن پاک انہوں قتل کرنے واسطے قصاص دے اندر لے آئے, پر لوکاں بڑی اگ لگی ہوئی سی. مولا علی سرکار دے خون دا غصہ بڑا سی. غضب دے اندر آن کے انہاں پھڑ کے حضرت حسن پاک کو ابن ملجم نو اگ دے اندر جلا دیتا. ہن اگلی گل سمجھیں جناب, یہ جل تے گیا ہے
جڑا آندا سی میں جنت لینی ہے، مگر اس بدبخت دا ہن حال سن لو، اس بد نصیب دا انجام کی بنیا۔ کتاب دا نام مناقب ابو بکر خوارزمی، ابو القاسم بن محمد فرماؤندے نے میں مسجد حرام دے اندر ہے سن، مسجد حرام دے اندر یعنی خانہ کعبہ دے نال میں ویکھیا لوگی مقام ابراہیم دے کول کٹھے ہوئے کھڑے نے۔ میں پوچھا ہے کیوں کٹھے ہوئے نے؟ کہنے لگے ایک عیسائی راہب سی مسلمان ہویا، اندر کول سارے کٹھے ہوئے کھڑے نے، وہ اج مکے آیا ہے، عجیب کوئی گل پیا سنا ہے۔ ابو القاسم بن محمد فرماؤندے نے میں گیا ہوں بندے دے بھیڑ پھاڑدا میں اندر گیا تے ہن او عیسائی جڑا مسلمان ہویا سی راہب جڑا جنگل وچ بیٹھ کے عبادت کردے ہوندے سن عیسائی، وہ بندہ گل پہ سنا ہے، آندا میری جھونپڑی سی جے اندر کھلو کے میں لالا کردا ہوندا سا، میں ایک دن جھونپڑی دے وچوں چاتی ماری ہے، باہر دریا دے کنارے ایک گرج وانگو بڑا وڈا پرندہ ویکھیا ہے، وہ پرندہ آیا ہے، انہیں الٹی کیتی ہے بندے دے جسم دے چوتھے حصے دی، پھر گیا ہے چوتھا حصہ مڑ لے آندا پھر گیا چوتھا حصہ پھر لے آندا پھر گیا چوتھا حصہ پھر لے آندا، 4/4 بندے دے جسم دیاں وارو واری کر کے لے آندیاں منہ دے وچوں الٹی کر کے سٹ دیندا سی۔ میں حیران ویکھنا وا پیا، تھوڑی دیر تو بعد وہ بندے دے جسم دے حصے رلنے شروع ہو گئے نے، بندہ تیار ہو گیا ہے، اس جانور نے مڑ کھانا شروع کر دیتا ہے، 4 حصے کر کے کھا گیا ہے، کھا کے چلا گیا، دوسرا جال ہویا پھر اسی طرح جانور آیا، انہیں آن کے پھر اندر 4 حصے آن کے جناب الٹی کیتی کرنے تو بعد پھر 4 حصے آپس کے اندر جڑ گئے، بندہ تیار ہو گیا۔ میں حیران ہویا بھئی یہ کی بنائے، میں پیا سوال کرنا دس تو کون ایک ہی تیرے نال پیا ہے؟ آندا نہ پوچھ میں علی دا قاتل ہوں۔ ابن ملجم مینو آخیا جاندی عبد الرحمان میرا نام ہے، مولا کائنات نے میرے عذاب سزا اے رکھ دیتی، میرے نال اے نہیں ہوندا رہنا ہی۔ راہب کہندا ہے میں لوکاں کول پوچھیا یار اج کل کوئی واقعہ ہویا ہے؟ کہن لگے ہاں ساڈا خلیفہ نبی سونے دا داماد علی پاک شہید ہو گئے نے۔ راہب کہندا ہے میں اوتھے کلمہ پڑھیا سمجھ لگ گئی نبی بھی سچا ہے، نبی دا سونا داماد بھی سچا ہے۔ اچھا مینو پتا لگ گیا مسلمانوں کا دین سچا ہے، تا انہاں دے نبی دے داماد واسطے قاتل نو سزا پہ ملتی ہے۔ کلمہ پڑھ کے میں مسلمان ہویا مڑ آ گیا وا اتنے حج کرنے واسطے، ہے قربان جاوا خدا دیا بندیا ویخ مولا کائنات سرکار دے قاتل نو ان سزا پہ ملتی ہے، وہ جہنم پہ جانا ہے تے علی دے صدقے رب سونا جہنم والے نو کڈ کے جنت پہ پاؤں ہے۔ عیسائی نے مسلمان کی کھڑا ہے مولا کائنات، ذرا توجہ رکھنا ہے جی۔ تو مولا کائنات سرکار دے اس قاتل دا اے انجام تے اگلا عذاب تے مولا کائنات نے اندے واسطے جو رکھیا ہونا ہے نا ہے جی، سونے رب العالمین نے وہ رکھیا ہونا ہے، توجہ رکھنا ذرا ہے جی۔ مولا مشکل کشا رضی اللہ تعالیٰ عنہ سرکار کیوں نہ ہوئے جس علی دی شان مقام اے ہوئے، حضرت مجدد پاک فرماؤندے نے علی حالے جسم دے اندر نہیں سنائے نا، حالے روح سی تے پچھلے ولیاں نو جڑی ولایت ملدی سی نا وہ علی پاک دے وسیلے نال ملدی رہی ہے۔ سبحان اللہ۔ تو فرمایا قیامت تک یہ ولایت قرب ولایت جڑا ہے جی قرب کیونکہ فرماندے نے 2 راہ نے رب تک پہنچن دے، ایک دا تعلق قرب نبوت نال ہے، دوجے راہ دا تعلق قرب ولایت نال ہے۔ قرب نبوت والا راہ صحابہ دے کول سی یا چند ولی ایسے ہوندے نے جنہاں نو بغیر وچوں جناب
جناب کسی اور ولی دے واسطے دے نبی پاک کو براہ راست ہی فیض مل پیندا ہے. تو فرمایا کہ قرب ولایت والا جڑا راہ ہے نا یہ ہمیشہ اللہ نے علی پاک میں سپرد کر چڑیا. علی حالے روح سن تے اس لیے آپ دے کول سی جے جسم چائے نے تاوی آپ دے کول ہے. اور آپ کو سرکار تو جان تو بعد پھر آپ سرکار سیدہ خاتون جنت اور حسن و حسین نو دے گئے نے. یہ 12 اماماں وچ آیا ہے. 12 اماماں دے کولوں دولت جناب غوث پاک دے کول آئی ہے تے غوث پاک کول حالے تک رہنی ہے. جدو امام مہدی آؤ گے پھر یہ دولت انہوں نے مل جاوے گی. پھر جڑا ولی بنے گا امام مہدی بناؤ گے. توجہ فرما اللہ دیا بندہ جناب حضرت سیدنا مولا مشکل کشا رضی اللہ تعالیٰ عنہ سرکار جنہوں کملی والے سرکار اپنا بھرا بنایا ہویا سی. بھرا کیویں بنایا ہوا سی حضور سرکار نے نا مسلمانوں صحابہ نو آپس میں برا برا بنایا. حضرت ابو بکر تو عمر نو آخیا تسی برا برا جے بھائی تو سا اپنا روزانہ ایک دوجے کا خیال رکھنا ہے, گھر کی لوڑ پوری کرنی ہے ایک دوجے کی, کوئی شاید ضرورت ہوے یہ تو سمجھنا دوجے ایک دوجے کے برا جے. اسی طرح ایک دوجے نو برا بنا گیا ہے. حضرت مولا علی سرکار بیٹھے کلے تے رو پے. حضور فرماؤں نے علی رویا کیوں ہے؟ عرض کرتے ہیں سونے سارا تے بھرا بنا دتا ایک میں رہ گیا. حضور فرماؤں نے علی تیرا میں بیٹھا وا. سبحان اللہ. فرمایا گھبرا نہیں تیرا میں بھرا بیٹھا وا قربان جاواں. توجہ فرما اللہ دیا بندیا ہے جی مولا کائنات سرکار دی شہادت کتنے آئی ہے؟ مسجد. بندہ مومن ہوگا نا تو موت مسجد آئے تو سونے تو سہاگا ہے نا. مومن ہوگا بشرط کے مومن بندہ ہوگے تو آئے مسجد شہادت ملے ایسی دولت اس کے بعد اور کی ہو سکتا ہے جی. یہ مولا کائنات نو دولت نصیب ہوئی قربان جاوا ہے جی. مرنا تے بار حق کے بندے خدا دیا مگر یہو جی موت جڑی رب سونے دے دین واسطے آ جاندی ہے اے موت تے زندگی نالوں بھی آلہ بن جاندی ہے. یہ آندے نے ایسی موت جڑی عزت نال آندی کیڑی عزت والی موت ہے. اقبال فرماؤں نے کھول کے کیا بیان کروں سر مقام میں مر گئی عشق. کھول کے کیا بیان کروں سر مقام میں مر گئی. کھول کے کیا بیان کروں سر مقام میں مر گئی. عشق ہے موت با شرف, عشق ہے مرگ با شرف. ارے مرگ حیات بے شرف. اقبال فرماؤں نے میں تینوں دسنا موت دے عشق دا مقام کی ہے. موت دے عشق دا مقام ہے عزت دی موت. عشق عشق عزت دی موت ہے. عشق نال بندہ ماری جاتا ہے کہ کتنے زندہ رہتا ہے. مرن تو پہلا مر گیا باہو تے تا مطلب نو پایا. حضرت سیدنا سلطان باہو فرماؤں نے جو دم غافل اے یارا سو دم کافری سانو مرشد سبق پڑھایا. سنیا سخنی تے گیا کھلی اکھیاں سنیا
تے گیا کھلی اکھیا اسا چت مولا ول لایا کیتی جان حوالے رب دے اسا ایسا عشقی کمایا مرن تھی اگے اسی مری گئے باہو مرن تھی اگے اسی مری گئے باہو اتے تا مطلب نو پایا قربان جاوا اللہ دے بندیا جڑا مرن تو پہلا مر جاوے انہوں موت دا ڈر مڑ کیوں آوے موت تو کیوں گھبراوے جڑا پہلو ہی اپنے نفس خواہشات نو ماری بیٹھا ہے ہاں جی تائیں اتنے مولا علی سرکار خوش خوش جا رہے ہیں یہ موت تو اساں ڈریے جنہاں نو پتہ ہے ہائے وہ دنیا چھڈ کے کیویں جاواں گے انی محنت کیتی ہے کمائی کی کردے ہیں اینا کچھ جوڑیا ہے یار ہوں ویلا آیا کھاون دا تو ہوں ٹر چلیے مر گل تو کوئی نہ بڑے ڈرتے ہیں موت تو جس مولا علی نے آخیا ہوئے دنیا کسی ہور نو دھوکھا دے میں تین 3 طلاق دیتی کبھی گھر چ بن سکنی ہے ساڈے اس نے مڑ کدے نال دل لایا وہ دل ہے ہی رب دے کول انہیں آپ ہی جانا ہے کہ ہاں جی قربان جانا ادھر ویخ مرنا مرنا دے سارے پکار دے مرنا مرنا تے سارے پکار دنے مرن واسطے کوئی تیار نہیں دنیا غرض دی غرضاں دے وچ رہندی کلا موت دا سجنا وار نہیں اڑیاں پھڑیاں تو لکھ ہزار کر لے وقت آوے تے پھر انکار نہیں بھاوے بالغ نہ بالغ تے بڈھڑا موت من دی کوئی تکرار نہیں تکبیر اچھا اچھا عاشق کدے نہ ڈر کے عاشق کدے نہ ڈرنی اے موت کولو موت واسطے سدا تیار ہوندے طلب دید دی او طلب دید دی جنہاں نو عشق لائی بنا دید دے او بیکار ہوندے ڈردے موت کولو دنیا دار جڑے مال دنی دا ویکھنا مرن ہووے موت کدے میرا نہ چھڈ دیے
شاہی دی کتنی شرن ہوئے. اے بلیا فیصلہ تے انت لیکن خدا دے دین واسطے موت آ جاوے. اقبال آخدا ہے کہ عزت والی موت یہ ہے عشق تے بے عزتی دی زندگی وہ آندا یہی موت ہے. کیڑی زندگی؟ ہاں جڑی دین مصطفیٰ تو باہر دی زندگی ہے نا یہ میری بے عزتی دی زندگی ہے. اور جیڑی مولا کائنات مشکل کشا نو موت آئی ہے یہ موت ہے جیڑی زندگی نالوں بھی افضل ہے. یہ زندگی نالوں بھی آلہ موت ہے. اس کا مریا بندہ کدوں مرتا ہے؟ ادھروں تالو پاٹیا ہے داڑھی خون چ پری گئی ہے زمین دفن ہو گئے ہیں. غازی علم دین جے میاں والی دی جیل چ بیٹھا ہے تو رات نو ادھی رات نو یہ کڈاو واسطے علی آیا کھڑا ہے. اور دین محمد جیلر جہا ہے ادھی رات نو کوٹھڑی خالی ویخ کے کمبل لگ پیا ہے. بن کی گیا وہ غازی کدھر گیا؟ تالا بھی بجا ہے دروازہ بھی بند چھت بھی نہیں پاڑی کندھ نو مورا بھی نہیں ہویا تو بندہ بھی غائب ہے گیا کہڑے پاسے؟ گالی جان کے بعد اندر آئے دین محمد کہنے لگا بیلیا خدا دا نہیں دس کدھر گیا سا میرا تے تو جناب جان ہی کر لی سی. نوکری والوں دی جان پیسے وچ ہوندی ہے تنخواہ وچ ہوندی ہے. کہنے لگا میری جان کر لی سی کدھر گیا سا؟ غازی فرماؤں نے میں بیٹھا سا مولا علی آ گئے مینو فرماؤں نے غازی اٹھ تینوں سونا کملی والا یاد کردا ہے. تینوں سونا کملی والا یاد پہ فرما ہے. فرمایا اٹھا کے لے گئے نہیں اگے ویکھیا میدان آ گیا ہے تخت بچھیا ہے نبی پاک تشریف فرما حضور دے یار بیٹھے نے فرماؤندے نے او غازی تیری قربانی ساڈی بارگاہ وچ قبول ہو گئی ہے جے چاہنا تے لے پھر تینوں چھڈ دینے تینوں کوئی نہیں پھڑ سکے گا جا موجاں لے جتھے جانا ہے تے جے چاہنا ہے ساڈے نال ہمیشہ رہے تے مرغالی انج کر جاؤ پھندا لے لے شہید ہو گئے ساڈے کول آ جا. سبحان اچھا مینو مڑ علی پاک نے پھڑیا ہے تے جیل وچ بٹھا گئے. خدا دیا بندیا عاشق کدوں ڈمردے نے موت تو جنہ موت پہلا اپنی لے لئی ہوندی ہے وہ ہمیشہ ہی زندہ ہوندے نے. مرنا تیرا ساڈا ہے کہ انہوں کا کہڑا مرنا ہے؟ جنہیں اصا زندگی گوائی بیٹھے انہوں کو گوائی انہوں نے اپنی زندگی نو ایسا بچایا کتا لے گئے نے موت جنی پرواز کرے انہوں کی زندگی تکر پہنچ سکتی نہیں. موت ہاتھ جتنے نہ اپنا اتنے انہوں کی ہونا. دعا کرو اللہ وحدہ لا شریک مولا کائنات دا صدقہ سانو ایمان کامل والی موت عطا فرماوے. کیا آنکھوں میں سرما ڈالنے سے روزہ ٹوٹ جاتا ہے؟ نہیں جی نہیں ٹوٹتا. ایک مسئلہ بتا دیں حضرت علی کی شہادت کہاں کس مقام پر ہوئی؟ آپ کا مزار شریف کہاں واقع ہے؟ جتھے ہے نجف شریف کے اندر. علامہ اقبال نہیں فرماؤں خیرہ نہ کر سکا مجھے جلوہ دانش افرنگ سرما ہے میری آنکھ کا خاک مدینہ و نجف. کیا عورت گھر سے باہر تبلیغ جہاد یا اور کسی دینی کام میں شریک ہو سکتی ہے؟ نہیں ہو سکتی. عورت کا کوئی تبلیغ کرنا جائز نہیں. اگر شریک نہیں ہو سکتی تو پھر کئی لوگ سوال کرتے ہیں کہ اما عائشہ صدیقہ بھی جنگ صفین میں شریک ہوئی تھی. اما عائشہ صدیقہ ماں سن ماں وہ ماں ہے تو نہیں پتا اس گل کا. حضرت امام اعظم ابو حنیفہ تو پوچھا گیا آپ نے فرمایا وہ سارے محرم سن.
حضور دیاں بیبیاں پاکاں دا تے نکاح ساری زندگی کسی نال ہو سکتا ہی نہیں سی، وہ تے ماواں نے اللہ قرآن وچ فرماوندا ہے ایک، اور دوسرا بی بی پاک اس مقصد واسطے نہیں سن گئیاں کہ تبلیغ کرنی انہوں نے تو فلان کرنا ہے تو یہ کرنا ہے تو وہ کرنا ہے. بی بی پاک نو حضرت طلحہ زبیر لے گئے سن مسالت واسطے، آپ لڑن واسطے نہیں سن گئی تو نہ بی بی پاک سرکار. اور جڑا اے بھی گئی سن نا آپ بی بی پاک ساری زندگی مڑ توبہ کردیاں رہیاں تو روندیاں رہیاں کہ میں اے بھی مسالت کراون واسطے پاویں پترا وچ گئی سا، ہاں جی مڑ بھی گئی کالے لئی سا میں، ہاں جی وقرن فی بیوتکن دا مینوں حکم لگا کہ ایسا اپنے گھر دے اندر ٹکیاں رہیے. بی بی عائشہ صدیقہ مڑ توبہ نہیں کردیاں رہیاں نے، اور آپ نو اونٹ دے کچاوے دے اتوں جناب ایک ہودج بنیا ہویا سی جویں ڈولی ہوندی ہے نا، اس طرح دا کچاوا سی جویں ڈولی ہوندی ہے اتوں ٹکیا ہویا. اس حالت وچ بیٹھیاں سن، آپ تیکر کسے دا ہاتھ نہیں گیا تے نہ کسے نے جناب انہاں دی آواز مبارک سنی ہے. ہاں جی صرف کھچا آپ دا اونٹ مبارک دیاں ہاں جی کٹیاں گئیاں، اونٹ مبارک بیٹھا تے مولا علی اگا ود کے خبردار اما شان دے نیڑے کوئی نہ جاوے. کتنے ہاں جی وہ سیانے آتے ہیں کتنے رام رام دے کتنے ٹائم ٹائم ذات دی کرلی جفے شتیرا نو یہ اج دیا بیبیاں نو قیاس کرن ڈے جی امام عائشہ صدیقہ دے اوپر جنہاں دی پاک دامنی دے اندر قرآن اترا کھڑا ہے وہ شرم آنی چاہیے یہاں بیبیاں کی گل کر لے جہاں نہ شرم بیبی ہے، شرم ٹر گئی ہے تو میری بیبی رہ گئی. سوال کیا عورت مسجد میں اعتکاف نماز جمعہ نماز عید وغیرہ عبادت کے لیے جا سکتے؟ نہیں جا سکتی. عورت کی سب سے افضل عبادت وہی ہے جو گھر کی تہ خانے میں کرے. حضور نے فرمایا جنہ عورت چھپ کے عبادت کرے گی انہیں فضیلت زیادہ ہوگی. مرد واسطے فضیلت مسجد سے، عورت واسطے فضیلت تہ خانہ ہے، حضور دی حدیث. اور جو آپ نے پہلے جمعے میں عورت کی جماعت یعنی امامت کے بارے میں ذرا مزید تفصیل کرتے ہیں. عورت جماعت نہیں کرا سکتی مردوں کی با اتفاق ائمہ کرام مردوں کی جماعت عورت نہیں کرا سکتی. باقی رہا جی عورتوں کی جماعت بھی کراوے نا تو وہ بھی مکروہ تحریمہ ہے، حرام ہے وہ کام کرنا. عورتوں کی جماعت بھی نہیں کرا سکتی. سمجھ آ گئی نے؟ اس واسطے عورت کا صرف اتنا ہی حکم ہے اپنا کام انہوں وہ گھر کے اندر بیٹھی رہے تو حضور فرماندے نے اپنی عزت کی حفاظت کرے. انہوں جو شہیدان نو اجر و ثواب ملتا انہوں گھر بیٹھے وہ اجر و ثواب مل جاتا ہے. انہیں ضرور اگاں جانا ادھر ادھر باہر تو نہیں ہاں بندے اتنے کر لیں گے. عید بھی انشاءاللہ آپ جی جمعے نو بن گئی تو پھر آخری جمعہ الوداعی تو جی جناب ہفتے نو بن گئی مڑے جمعہ ہونا ہے. بہرحال جڑے اتوں بیلی دوست عید اتنے پڑھنا چاہن وہ پہنچ جان انشاءاللہ اساں کوئی 8:30 بجے تقریباً اساں عید جماعت کرا دیا انشاءاللہ. اللہ محمد الرسول اللہ بلی ایک ورتوال حمد شریف 3 کل شریف پڑھ کے میرے مل کر دو. مولا کائنات مولا مشکل کشا سرکار دی روح مبارک نو اشارے سبحان. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا محمد وعلى اله واصحابه وبارك وسلم. اللهم اجعل ثواب ما قرأنا وسمعنا واسمعنا وسلم الى سيد الانبياء والمرسلين والى جميع الانبياء والمرسلين والى اله واصحابه وابائه وازواجه وامهاته وجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات يا رب العالمين. مولا بالخصوص اس کلام مجید دا ثواب جو بعد خطاب کیتا گیا شہادت مولا علی سرکار دے بیان دا ثواب نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم سرکار دے وسیلہ جلیلہ جناب
مولا مشکل کشا سرکار دی روح مبارک نو پیش کرنے قبول و منظور فرما یا رب العالمین مولا سرکار علی پاک دے درجات بلند فرما یا رب العالمین انہاں پاکاں دے صدقے اساں جتنا حاضرین حاضر خدمت ہے مولا سارے نو دین ایمان دی سچی دولت عطا فرما رب مولا کریم مولا کائنات دی روحانیت دا واسطے اساں مجرماں نو معافی عطا فرما مولا اپنی رحمت دی پناہ عطا فرما حضور دی ساری امت مسلمان دے حال دے رحم و کرم فرما رب العالمین مولا سونے محبوب دے صدقے خاتمہ کامل ایمان تے عطا فرمائی قبر و حشر تے عذاب تو محفوظ فرمائی رب العالمین مولا کائنات مولا مشکل کشا سرکار دی روحانیت طیبہ دا صدقہ ساڈے دل دا کھیت آباد فرما اپنی یاد ذکر فکر دی توفیق عطا فرما گناہاں تو نفرت عطا فرما نیکی دے نال الفت عطا فرما رب العالمین مولا سونے حبیب سرکار دے اس داماد مقدس دا واسطے رب کریم حضور دی امت دی امداد فرما دشمنان اسلام نو تباہ و برباد فرما دین حق دا بول بالا فرما قوت عشق سے ہر پست کو بالا کر دے دہر میں اسم محمد سے اجالا کر دے صلی اللہ تعالی علی حبیبی سیدنا محمد وعلی آلہ واصحابہ اجمعین.